الرحمن الرحيم فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب أليم۔ بندہ جب کہتا ہے یا اللہ میرا حال دیکھ، آسمان سے آواز آتی ہے بندے پہلے تو اپنا نامہ اعمال دیکھ۔ گھٹ زرے تھیں رحمت رب دی جے تشریف لیاوے، اے دفتر کالا بدیاں والا جاندہ نظر نہ آوے۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہون سید کائنات رحمت للعالمین شفیع المذنبین امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وعلا آلہ وصحابہ وازواجہ واہل بیتہ ذریتہ اطرتہ اجمعین دی ذات اقدس و اطہر اعلی اولا بالا واسطے۔ دوستو، بزرگو، عزیز ساتھیو، نوجوان بھائیو، جہاں تک آواز پہنچ رہی ہے پردے اندر سماعت فرمانے والی اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دلی دعا ہے کہ اللہ تعالی جامع مسجد دارالسلام اور مدرسہ جامع محمدی اہل حدیث سانگلہ ہل دے اندر میری اور تواڈی اج دی اے بر وقت باذوق حاضری جو کہ فضیلت الشیخ محترم جناب قاری قدرت اللہ بلوچ صاحب حفظ اللہ انہاں دے حکم دی تعمیل اندر اور انہاں دی پرخلوص محبت اندر ہو رہی ہے، اللہ تعالیٰ قبول و منظور فرمائے۔ ایک مقام قرآنی بڑا معروف آیت کریمہ ہے، ہن نے تواڈے سامنے خطبہ اندر پڑھنے دی سعادت حاصل ہوئی ہے، اور جدو میں مسجد اندر محترم میاں صاحب تشریف فرمان لگے ملکی حالات دے بارے کوئی خصوصی دعا فرمایا جائے، اور نومی بھائی ماشاءاللہ تشریف فرما نے انہوں نے بھی مینوں فرمایا، تو میں قرآن پاک جو کہ اللہ دی مقدس سونی سچی لاریب بے عیب کتاب ہے وہ لے کے بیٹھا ایویں تھوڑی جی قرآن نال یاری لائی تو میرے ذہن اندر یہ بات آئی کہ اج بھائیاں دے سامنے اس عنوان نو رکھیا جائے فتنوں کا دور، عصر حاضر دے فتنے، یا انج کہہ لو کہ قیامت دے فتنے، قریب زمانے قیامت دے فتنے، موجودہ دور دے فتنے، اور پھر نال میں کوشش کراں گا کہ انہاں دی دفاع، انہاں تو بچن دا طریقہ اور انہاں دی تدابیر وہ بھی تواڈے سامنے رکھیا جان۔ نبی رحمت جناب محمد
صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک نو سامنے رکھیا جائے، اللہ دا قرآن پاک میرے سامنے ہے، آپاں کلی طور تے تعین نہیں کر سکتے کیونکہ کلی علم رکھن والی ذات کی دی ہے میرے اللہ دی، لیکن محسوس اس طرح ہوتا ہے کہ اسی فتنے دے زمانے چ لنگ رہے ہیں، ہو سکتا ہے اللہ محفوظ فرمائے کہ بعد آن والے حالات یہ تو بھی زیادہ بدتر ہون، ملک دے، قوم دے، عالم دے، دنیا دے، جہان دے، مذہبی، سیاسی، ہر لحاظ سے، اور پھر وہ بندے کہن کہ یہ تو پہلے حالات چنگے سن، یعنی اتنے بعد بدتر آ جائے۔ تو لفظ فتنہ جو ہے نا قرآن پاک اندر کئی مقامات پہ بیان ہویا ہے، فتنے دے کئی معنی اہل علم نے قریباً 15 دے قریب معنی بیان فرمائے ہیں۔ فتنے دا معنی فسق بھی ہے، فتنے دا معنی کفر بھی ہے، فتنے دا معنی فجور بھی ہے، فتنے دا معنی ازمائش بھی ہے، فتنے دا معنی امتحان بھی ہے، فتنے دا معنی گمراہ بھی ہے، فتنے دا معنی الہاد بھی ہے، اور فتنے دا معنی گناہ بھی ہے، اور فتنے دا معنی عذاب بھی ہے، اور فتنے دا معنی دنیا دی سزا بھی ہے، اور فتنے دا معنی آخرت دا عذاب بھی ہے، اور فتنے دا معنی جلا دینا بھی ہے، یعنی قریباً 15 دے قریب لفظ فتنہ دے معنی اہل علم نے بیان فرمائے ہیں۔ او پھر قرآن پاک اندر جتھے جتھے جویں جویں سیاق و سباق دے مطابق لفظ استعمال ہوتا ہے او دے مطابق معنی کیتا جاتا ہے قرآن دی روشنی اندر، یا امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان دی روشنی دے اندر۔ میرے بھائیو، جدو فتنے آندے نے تو سب تو پہلے بندے دے جس حصے تے فتنہ اثر انداز ہوندا ہے اس دا نام دل ہے، کیونکہ جڑا دل ہے نا یہ سارے بدن دے چو اعضائے رئیس چو مین چیز ہے، چونکہ دل نے ہی باقی بدن دے جتنے اعضاء نے انہوں حکم کرنا ہوندا ہے، دل خواہش امنگ پیدا ہوندی ہے، وہ پھر اگے آرڈر لاگو کرتے، ہاتھ تے، اکھ تے، کان تے، زبان تے، پیر تے۔ دل کیتا چل وی مسیح تے جمعے تے آ گیا، دل کیتا فلاں دوست دی تیمارداری کرو، فلاں بھائی بیمار ہے خدمت خلق کر لو، فلاں انسانیت کر لو، مجاہدین دے نال تعاون کر لو، گندم دی کٹائی ہے، مدرسے نال تعاون کر دو، وغیرہ وغیرہ وغیرہ۔ میرے بھائیو، سب تو پہلے فتنے اٹیک آ کے کردے نے تے بندے دے دل تے، اور یا پھر بندہ فتنے دا شکار ہوندا ہے تے یا اللہ دی رحمت نال بچ جاندا ہے، دو ہی صورتاں نے۔ جدو بندہ بچدا ہے ادوں بھی دل تے اثر ہوندا ہے، جدو بندہ فتنے دا شکار ہوندا ہے ادوں بھی دل تے اثر ہوندا ہے۔ جدو بندہ فتنے تو بچ جائے نا او دا دل تے سمجھو سارا بندہ ہی بچ گیا، اس دل نو جڑا فتنے تو بچن والا دل ہے انہوں کیا جاندا ہے قلب الابیض، اور جڑا دل فتنے دا شکار ہو جائے نا انہوں کیا جاندا ہے قلب الاسود، کالا دل، سیاہ دل۔ آج نہیں اس بندے دا دل بڑا سیاہ ہے، بڑے کالے دل والا ہے تو۔ جس بندے دا دل فتنے دا شکار ہو جائے او دا دل کالا ہو جاندا ہے، اور جڑا فتنے تو بچ جائے او دا دل اللہ تعالی چمکا دیندے نے، چٹا ہو جاتا ہے، قلب الابیض۔ جدو فتنے دا شکار دل ہوئے تے سیاہ نقطہ لگدا ہے، ایسے ایسا سیاہ پھیل جاندی ہے، دل کالا ہو جاندا ہے۔ تسی پٹتے رہ جاؤ کہ یار جمعہ پڑھ لے، اور یار نماز پر مرنا ہی وہ ٹس تو مس ہی نہیں ہوئے گا۔ تسی کو یار چھڑ دے سود، چھڑ دے زنا، چھڑ دے شراب، نہ گانے سنیا کر، نہ فلماں ویکھیا کر، نہ سٹیج شو ڈرامے ویکھیا کر، مجرے تھیٹر نہ، تسی لکھ کھپتے رہ جاؤ۔ آخر تسی کہو گے کہ یار یہ تے اثر ہوندا کیوں نہیں ہے؟ میں اتنی کوشش کیتی ہے، قرآن پاک دی آیتاں سنائیاں نے، حدیث پاک سنائیے، مولویوں دے حوالے دیتے نے، مسئلے سنائے نے، آخر اے بندے اس چیز کی ہے ایدے تے اثر کیوں نہیں ہوندا؟ میرے بھائی تینوں پریشان ہون دی لوڑ نہیں، اصل گل یہ ہے کہ وہ دل سیاہ ہو گیا تے ہدایت دینے والا کون ہے؟ اللہ۔ میرے بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جویں جویں میرے تو دور زمانہ دنیا آندی جائے گی نا ایویں ایویں میرے بعد فتنے ودتے جان گے۔ اللہ اکبر، اللہ اللہ اکبر۔
اج اسی نبی علیہ السلام تو صدیاں پیچھے آ گئے، ساڈے تو بعد آن والی اور حتیٰ کہ نبی علیہ السلام نے فرمایا کہ جدو قرب قیامت دے قریب ایسے فتنے آ جان گے کہ پورے روئے زمین تے ایک بھی بندہ 2 4 5 10 نہیں لیندے چڑھدے پربت رکھن خدا دی پوری کائنات دے اندر ایک بھی بندہ لا الہ الا اللہ پڑھن والا نہیں ملے گا، اتنے فتنے آ گئے۔ جویں جویں قیامت دے قریب زمانہ آندا جائے گا، اسی نبی علیہ السلام تو پیچھے دور دے زمانے بندے آندے جان گے، فتنے ودتے جان گے۔ اللہ اکبر۔ اور اتنے نبی علیہ السلام دی حدیث پاک ہے، آپ نے فرمایا میرے صحابہ خیر القرون کرنی، سبحان اللہ سبحان، کتنی پیاری حدیث پاک ہے۔ امام الانبیاء جناب محمد پکڑا دے ماشاءاللہ، بابا جی دا پیار ہے ماشاءاللہ، تے ویسے بڑی اچھی بات ہے چونکہ سنت بھی ہے، ضروری نہیں ہے کہ تقاضا ہو، سنت بھی ہے خود بھی اندر لاٹھی ہاتھ اندر پکڑنا۔ اللہ تعالی بابا جی نے صحت عطا فرمائے۔ امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حدیث پاک اندر ارشاد فرمایا، میرے نبی جناب محمد ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں خیر القرون کرنی، سب تو بہترین زمانہ میں محمد دا زمانہ صلی اللہ پڑھ لے کرو درود پاک پڑھن دے اندر سنگے نہ کرو، چکے نہ کرو، شرم نہ محسوس کیتی کرو، درود پاک پڑھن دے اندر کھل ڈل کے آقا دا نام آئے درود پاک محبت نال گج وج کے پڑھیا کرو۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا خیر القرون کرنی، سب تو بہترین زمانہ میں محمد دا زمانہ ہے۔ فرمایا ثم الذین یلونہم من بعدی، تے فرمایا پھر میرے تو بعد والیاں دا زمانہ یعنی صحابہ دا زمانہ۔ فرمایا ثم الذین، فرمایا پھر انہاں تو بعد والا زمانہ یعنی صحابہ والا زمانہ، میرے نبی والا زمانہ تے تابعین والا زمانہ، اگے تبا تابعین آ جاندے ہیں۔ میرے نبی فرماتے ہیں بہترین زمانے دی بات ارشاد فرما رہے ہیں۔ ایک اور حدیث پاک میں جناب دی خدمت اندر رکھنا چاہتا ہوں، میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جب تک میں اللہ دا نبی تواڈے درمیان رہواں گا اللہ دیاں رحمتاں رہن گیاں، سبحان اللہ سبحان اللہ، جب تک میں تواڈے درمیان رہواں گا ادوں تک بولو فتنے آ سکدے۔ اج ہر بندہ کہندا ہے بڑی وڈی گل کرن لگا، پر اس بندے واسطے جڑا حاضر دماغی دے نال بیٹھے ہوئے، میرے محبوب نے فرمایا جب تک میں تواڈے درمیان فتنے نہیں آ سکدے، دروازے بند نے، فتنے سر نہیں چک سکدے۔ اللہ نے کلا کما تے سرا کو بھی کر چھڈی ہے، کتھے لکھی ہے؟ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا محمد اللہ کے رسول ہیں۔ فرمایا والذین معہ، جڑے بندے انہاں دے نال ایمان لے کے آئے نے، فرمایا اشداء علی الکفار، کافراں واسطے بڑے سیابہ سخت سن، رحماء بینہم، تے آپس اندر شیر و شکر تے بھائی بھائی سن۔ میں صدقے تے قربان جاواں کیسا میرے محبوب دا زمانہ، فرمایا هو الذی ارسل رسول لہو بالہدی ودین الحق، فرمایا جڑا اللہ نے مینوں دین حق دے کے بھیجے تے میں آ گیا وا نا، ہن دین غالب آ گیا وے، دین غالب آ گیا ہے، ہر پاس اسلامی ریاست دیاں بہاراں تے کرنا پھیل گئی ہیں۔ کتھے لکھے؟ اے رب دا قرآن پہ پڑھدا، سورہ فتح ایت پہلی حق دا اعلان پیا کردا، فرمایا انا فتحنا لک فتحا مبین،
اللہ فرماتے ہیں محبوب مکہ بھی فتح ہو گیا ہے تے اللہ نے اسلامی ریاستیاں بہاراں تے روشنیاں ہر پاسے لیندے جڑدے پر بڑا کھر پھیلا چھڑیاں ہیں ایک اور مقام اللہ دے قرآن دا اے رب دا قرآن پہ پڑھدا پارا 30واں سورہ نصر ایت پہلی حق دا اعلان پیا کردا فرمایا اذا جاء نصر اللہ اللہ فرماتے ہیں جدوں میری نصرت آ گئی میری مدد آ گئی تے دین ہر پاسے پھیل گیا بڑی وڈی گل کرن لگا وا میرے محبوب فرماتے ہیں خیر القرون کرنی بہترین زمانہ میرا ہے فتنیاں تو پاک زمانہ سونا دور سنہری دور میرے محبوب فرماتے ہیں جدوں میں تے بولو فتنے آ سکدے ہن ادھر تو لے کے ادھر تک میرے تو لے کے پیچھے میرے محترم بیٹھے ہوئے نے نا اس مسجد علاوہ ہر مسجد اندر چلے جاؤ ہر عالم کو چلے جاؤ ہر خطیب کو چلے جاؤ ہر مسلک ہر جماعت ہر مسجد ہر درس ہر بڑے ہر چھوٹے ہر مفتی ہر قاری ہر حافظ ہر مولوی ہر فقہ اوے ہر بندہ اعلان کرے گا ہر بندہ کہے گا بڑے فتنے آ گئے نے بڑے فتنے عام ہو گئے نے جی ہر پاسے فتنے ہی فتنے ہر پاسے فساد ہی فساد ہے ہر پاسے فتنے ہی فتنے جی بدامنی بڑی ہو گئی ہے سیاسی بدامنی ہو گئی ہے معاشی بدامنی ہو گئی ہے مذہبی بدامنی تے فرقہ واریت جنگ چھڑ گئی ہے فتنے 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 گل سمجھو ویر سونیا میرے نبی نے فرمایا جب تک تواڈے درمیان میں یا فتنے آ سکدے نہیں آ سکتے ہن پھر یا اے نہ کہو کہ فتنے بڑے ہو گئے ہیں تو یا اے نہیں کہنا چاہیے کہ اللہ دے نبی تشریف فرما ہیں نہیں نہیں ویرے اتنا نہیں اللہ ایک گل نو ملنا پے گا اگر کہنے کہ فتنے فساد بڑے ہو رہے ہیں تو پھر میرے محبوب دے ہوندے فتنہ دی کی جرات ہے نا ملنا پے گا میرے نبی مسجد نبی حجرے صدیقہ روضے پاک اندر جنت اندر آرام فرما رہے نے تے دنیا تو کوچ فرما گئے نے میرے نبی دنیا تو کوچ فرما گئے ہیں ہن گل سننا محبت نال اے بہترین زمانہ میرے نبی دے صحابہ والا زمانہ آپ فرماتے ہیں جب تک میں اللہ دا نبی تواڈے درمیان اندر اللہ دی رحمت دی چھتری تے صاحبان تواڈے تے رہے گا فرمایا جب تک تواڈے اندر پھر میرا ایک بھی صحابی موجود ہے اللہ دی رحمت دی چھتری تے صاحبان تے سایہ پھر بھی تواڈے تے رہے گا پھر آگے میرے نبی نے فرمایا جب تک ایک بھی میرا تابی دنیا کے نا دی روئے زمین دی پشت موجود ہے ادو تک پھر بھی فتح تے اللہ دی رحمت نصرت مدد صاحبان تے سایہ مڑ بھی توڑے تے رہے گا میں صدقے تے قربان جاواں اے صحابہ دا زمانہ ہے اے صحابہ میرے نبی دے جہاں میں علی قدر صحابہ نبی کے نورے نظر صحابہ سبھی ہیں جنتی بشر صحابہ نبی کے نورے نظر صحابہ نبی کے ہمراہ نبی کے ہمدم نبی کے کہنے پہ کر کے سر خم لڑے ہیں اوہ دو بدر صحابہ نبی کے نورے نظر صحابہ میرے نبی فرماتے ہیں لوگوں فتنے بڑے عام ہو جان گے کیویں فتنے ہون گے آپ نے فرمایا جویں چٹائی دے تنکے نے انج فتنے ہو جان گے سانگلے دے پاسیو چٹائی دے تنکے 5 10 50 100 نہیں ہوندے بلکہ ہزاراں دی تعداد اندر تنکے ہوندے نے جنی چٹائی بنانی ہوئے نا اننے ہزاراں تنکے اور نال لگ جاندے ہیں پھر میرے نبی نے فرمایا جڑے فتنے ہون گے فتنوں کا دور فتنے دی بارے آج بات سن لو قرآن و حدیث دی روشنی اندر میرے نبی نے فرمایا فتنے انجا جان گے جویں کالی سیاہ رات ہوندی ہے میرے نبی نے فرمایا فتنے انجان گے جویں آسمان تو پانی تے بارش دے قطرے گردے نے میرے نبی نے فرمایا فتنے انجا جان گے جویں سمندر دیاں لہراں ہوندیاں نے
انہاں میرے آقا دیاں 4 حدیثاں میں تیرے سامنے 4 باتاں حدیث دی روشنی اندر میں رکھیاں نے، تھوڑا جنہ میں انہاں نوں سمجھانا چاہتا ہوں تاکہ فتنیاں دے دور دے بارے پتہ چل جاوے نا، جن کے بے شمار ہوندے نے چٹائی دی اندر، اور اندھیری رات وانگو فتنے، جدوں کالی رات ہوندی ہے نا بندہ ایک دوجے نوں پہچان نہیں سکدا، بندہ ایک دوجے نوں ویکھ نہیں سکدا، اے اپنے بیگانے سجنے دشمنے شکل صورت پتہ نہیں لگ سکدی، اور راستے دا بھی پتہ نہیں چلدا کہ رات نالی موجود ہے، ٹھڈا موجود ہے، وٹا موجود ہے، روڑا موجود ہے، نہ راستے دا پتہ چلدا ہے، نہ دائیں بائیں دا پتہ چلدا ہے، نہ کسی دی بندہ شکل و صورت ویکھ سکدا ہے، نہ اپنا چہرہ ویکھ سکدا ہے، بھاویں اینا تے شیشہ بھی موجود ہوے نا، اندھیرے چھا جاندے نے، ہر پاسے تاریکیاں ہو جاندیاں نے۔ میرے نبی نے فرمایا اننے فتنے آن گے جویں کالی رات ہوندی ہے، میرے نبی نے فرمایا 2 4 5 10 فتنے نہیں آن گے بلکہ کئی فتنے ہون گے، لا تعداد فتنے، ہزاراں دی تعداد اندر کوئی ایک فتنہ نہیں ہے، جویں چٹائی دے تنکے ہوندے نے ایویں فتنے آ جان گے۔ پھر میرے پیارے نبی نے ارشاد فرمایا بارش دے قطریاں وانگو فتنے ہون گے، جویں بارش دے پانی دے قطرے گننے مشکل نے، ایویں فتنیاں دا شمار کرنا مشکل ہوئے گا۔ پھر میرے نبی نے فرمایا جویں سمندر دیاں لہراں ہوندیاں نے انج فتنے آ جان گے، صحابہ انج فتنے آ جان گے۔ کدی جناب نے سمندر دے ساحل تے جان دے اتفاق ہویا ہوئے کراچی اندر یا ہور کسی جگہ تے، یا کم از کم کتے تصویر فوٹو یا موبائل تے یا کتے سمندر دا منظر تے نظارہ ویکھیا ہوئے نا، یا جدے دے اندر یا کراچی دے اندر نا جڑیاں سمندر دیاں لہراں ہوندیاں نے، میرے نبی نے فتنیاں نوں انہاں دے نال مثال کیوں ارشاد فرمائی ہے، جڑی لہر آ رہی ہوندی ہے او دے مگروں پھر لہر آندی ہے، مگروں پھر لہر آندی ہے، مگروں پھر لہراں تے لہراں یکے بعد دیگرے ایک دے بعد لہر آ جاندی ہے۔ اللہ میری توبہ، میرے نبی نے فرمایا کوئی ایک فتنہ نہیں ہوئے گا، ایک فتنہ جے آ ہی رہا ہوئے گا مگروں دوجا آ جائے گا، مگروں تیجا فتنہ آ جائے گا، مگروں چوتھا فتنہ آ جائے گا، مگروں ہور فتنہ آ جائے گا، مگروں ہور فتنہ آ جائے گا، مگروں ہور فتنہ آ جائے گا۔ تے میرے نبی نے فرمایا جویں سمندر دیاں لہراں ہوندیاں نے انج فتنے ہون گے۔ کیا مانا میرے نبی دے فرمان دا؟ فرمایا لوگو پہلے فتنے نالوں دوجا بڑا فتنہ ہوئے گا، ایک تو بڑھ کے دوجا فتنہ ہوئے گا۔ او مسلمانوں ساڈیاں نسلاں دا کی بنے گا، ساڈیاں اولاداں دا کی بنے گا، آن والے مسلم معاشرے دا کی بنے گا؟ ذرا اج دا بیان غور نال سن لو اور اگے پہنچا دیو ماشاءاللہ۔ فتنے دا دور جڑا ہے او دے بارے اندر یعنی جڑی مگروں لہر ہوندی ہے نا اگلی لہر دے اوپر چڑھ جاندی ہے، او دے تو بعد والی لہر اونوں اپنی لپیٹ اندر لے لیندی ہے، او دے تو بعد والی لہر اونوں اپنی لپیٹ اندر لے لیندی ہے۔ یعنی جڑا بعد والا فتنہ پہلے فتنے تو بڑا ہوئے گا، اس تو بعد والا او دے تو بڑا ہوئے گا، او دے تو بعد والا ہو دے تو بڑا۔ دعا کرو اللہ سانو محفوظ فرمائے، دعا کرو اللہ سانو انہاں فتنیاں تو محفوظ فرما لوے۔ حدیث پاک سماعت فرما دے جاؤ محبت اور پیار دے نال میرے اور تواڈے پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اتنے فتنے آ جان گے تے یا رسول اللہ پھر فتنے جڑے نے نا انہاں فتنیاں دے وچوں کیویں بچیا جا سکے گا؟ فتنیاں دے کولوں بچن دا طریقہ کیا ہو سکدا ہے؟ فتنیاں دے کولوں کیویں بچیا جا سکدا ہے؟ میرے نبی فرماتے نے فتنیاں دے کولوں بچن دا ایک کوئی ذریعہ اہل علم نال رابطہ رکھیا جے، علماء نال رابطہ رکھیا جے، اہل علم دا دامن پکڑی رکھیا جے، علماء دا دامن نہ چھڑیا جے، علماء مشائخ دے نال مضبوطی نال چمٹے رہیا جے، پکڑے رہیا جے، فتنے دے کولوں بچاؤ گے۔ اور بلکہ میں تے حیران ہوندا واں کئی ایسے بد نصیب نے جنہاں نوں 8 دن جمعہ بھی پڑھنا نصیب نہیں ہوندا، کئی ایسے بد نصیب نے جنہاں نوں سال بعد عید بھی پڑھنا نصیب نہیں ہوندی، کئی ایسے بد نصیب نے جنہاں دا امام مسجد عالم دین نال دعا سلام ہی کوئی نہیں ہے، آن جان ہی کوئی نہیں ہے، تعلق ہی کوئی نہیں ہے، رابطہ ہی کوئی نہیں ہے، نمبر ہی کوئی نہیں ہے نا۔ وہ آندے مینوں تے کدی اتفاق ہی نہیں نصیب ہویا۔ اوے ظالماں تو کا دا مسلمان ہے، ڈاکٹر دا نمبر رکھدا ویں، اے میرا فیملی ڈاکٹر ہے، ڈاکٹر دے نمبر رکھدا ویں، کتے ایمرجنسی لوڑ پے سکدی ہے نا، تے جڑا تیرا روحانی معالج ہے او دے نال تیرا رابطہ ہی کوئی نہیں ہے۔
جڑا تیرا روحانی معالج ہے او دے نال تیرا رابطہ ہی کوئی نہیں ہے نا. اس واسطے تے میرے بھائیو حضرت امام سفیان ثوری رحمت اللہ علیہ فرماتے نے اگر عالم دین کسے پہاڑ دی چوٹی تے بیٹھا ہوئے تے تنوں پتہ لگ جاوے اوتھے عالم دین آیا بیٹھا ہے نا, تنوں پہاڑی چڑھ کے جانا پوے تاں وی چڑھ جایا کرو. ایتھے تے سانگلی دی پہاڑی دی چوٹی تے چڑھ دیاں نا سانگلا ویکھن واسطے, دنیا ویکھن واسطے کہ میں کنوں چو گیا تے دکاناں بازار تے شہر کنا چھوٹا چھوٹا چیزاں تھلوں کیویں نظر آ رہی ہیں, لیکن میرے نبی نے فرمایا سانگلے والیو اللہ دے پیارے نبی دا فرمان ہے, اللہ دا قرآن ہے اور سفیان ثوری رحمت اللہ علیہ دا بیان ہے. اور فرماتے نے اگر عالم پہاڑ دی چوٹی تے بیٹھو ہوئے تانوں اوتھے جانا پوے تے تاں وی ٹر جایا کرو. اور اگلی گل سننا نے امام ابن قیم رحمت اللہ علیہ او فرماتے نے جس علاقے دے اندر کوئی عالم یا شیخ موجود نہ ہوئے او علاقہ چھڈنا اوتھوں چلے جانا ہجرت کرنا ضروری ہو جاندی ہے. جس علاقے دے اندر عالم ہی کوئی نہیں ہے, جس علاقے دے اندر تواڈے دین دا ایمان دا روحانی معالج ہی کوئی نہیں ہے, اس علاقے اندر رہ کے کی کرنا ہے. جتھے تانوں دینی مذہبی مانی گائیڈ لین دین والا مسئول کوئی نہیں ہے, ذمہ دار کوئی نہیں ہے, کوئی شیخ کوئی نہیں ہے, اوتھے رہن دا فائدہ ہی کوئی نہیں ہوندا. آؤ میرے بھائیو میں عرض کرنا چاہنا سنو محبت نال. اور امام حسن بصری سب کہہ دیو رحمت اللہ علیہ فرماتے نے جدو فتنے آندے نے نا سب تو پہلے عالم دین پہچان جاندے کہ اے فتنہ آ رہا ہے, اے فتنہ ہے, اے فتنہ ہے, ایسے فتنے کولو بچاؤ. سب تو پہلے جان دے نے فتنے نو پہچان دے نے تے عالم دین پہچان دے ہیں. اللہ انہاں نو سمجھ دیندا ہے تے جدو فتنہ آ جاندے اپنا کام وکھا جاندے ہٹ کے چلا جاندے پھر تے ساری دنیا ہی جان جاندی ہے. پھر تے سارے نو پتہ لگ جاندے کہ واقعی بڑا فتنہ سی یار, نے واقعی بڑا نقصان کیتا ہے یار, اے بڑا بڑا فتنہ تے فساد ہے. اللہ امام حسن بصری رحم اللہ فرماتے نے جدو فتنہ آ کے تر جاندے دنیا نو ادوں پتہ چل دے تے عالم دین نو اللہ پہلے ہی سمجھ دے دیندے نے. لہذا علماء کرام دے نال مضبوطی دے نال جڑ کے رہنا چاہیے دینا. آؤ ذرا گلاں سنو محبت دے نال پیار دے نال. جڑی گزارشات میرے بھائیو میں تواڈے سامنے عرض کرنا چاہنا, بڑے بڑے فتنے نے قیامت دے قریب. میرے بھائیو میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عمارتاں تے لوگ فخر کرن گے, بڑیاں لمیاں لمیاں بلڈنگاں دنیا بنائے گی, اونچی اونچیاں پلاسے بنان گے, کنے لمیاں لمیاں اونچی اونچیاں بلڈنگاں بن جان گیاں. بندے فخر ہے قیامت دے فتنے تے نشانیاں میرے نبی نے بیان فرمائیاں نے. فرمایا لوگو بندے عمارتاں تے فخر کرن گے, فرمایا لوگو موت اچانک عام ہو جائے گی. میرے نبی نے فرمایا زمانہ بڑی جلدی نال لنگے گا. کی ہو گیا یار, کل میں ایتھے ویکھیا سی, میری پرسوں فون تے گل ہوئی ہے, میں اونوں ایتھے چنگا بھلا ملدا سی, بازار لگا پھردا سی یار, گڈی چلا رہے سی, موٹر سائیکل تے چڑھیا پھردا سی. کی ہویا بے کی ہویا؟ کہندے نے اٹیک ہو گیا ہے. میرے نبی نے فرمایا قیامت دی نشانی ہے اچانک موت عام ہو جائے گی. لوگ عمارتاں تے فخر کرن گے. اور میرے نبی فرماتے ہیں قیامت دیاں نشانیاں تے فتنیاں دے وچ اے وی گل ہے زمانہ جلدی نال لنگے گا. کہن گے یار کل تے جمعہ پڑے, اج پھر جمعہ آ گیا ہے, اے کل روزے رنگے نے پھر روزے آ گئے نے, اے کل بیساکھ تے واڈیاں لنگیاں نے ہن پھر بیساکھ آ گیا ہے, اے کل گرمیاں لنگیاں نے ہن پھر گرمیاں آ گئیاں نے. میرے نبی فرماندے نے لوگو سال مہینے وانگو, مہینے ہفتیاں وانگو, ہفتے گھنٹیاں وانگو, گھنٹے منٹاں وانگو, منٹ سیکنڈ وانگو زمانے اندر جلدی آ جائے گی, زمانے اندر تیزی آ جائے گی. تے میرے نبی فرماتے ہیں اسلام اجنبی بن جائے گا. میرے نبی فرماتے ہیں زنا عام ہو جائے گا, گانا عام ہو جائے گا, شراب عام ہو جائے گی, سود عام ہو جائے گا, اور ماں باپ دی ناقدری کی جائے گی.
والدین دی قدر ختم ہو جائے گی، والدین دی عزت ختم ہو جائے گی۔ اور بھی میرے نبی نے فتنے یاجوج ماجوج دے بارے بیان فرمایا، دجال دے بارے بیان فرمایا، کافی فتنے بیان فرمائے ہیں۔ اگر میں سارے بیان کراں ایک بیان اندر گل مکمل ہی نہیں ہو سکتی، میں اشارہ کرنا چاہتا ہوں، اگے جانا چاہنا میرے بھائیو، گل سن لو محبت اور پیار نال۔ میرے نبی نے فرمایا دجال دا فتنہ بھی آئے گا۔ اللہ اکبر، فتنہ سادے لفظاں دے اندر میں تانوں سمجھانا چاہنا فتنہ کینوں کیا جاندا ہے۔ فتنہ انج سمجھ لو جڑی چیز تواڈے دین ایمان اسلام اللہ رسول دی فرما برداری اطاعت گزاری دے اندر جڑی چیز رکاوٹ بندی ہے او فتنہ ہویا کردی ہے۔ اور امام ابن تیمیہ رحمۃ اللہ علیہ نے بڑی پیاری بات ارشاد فرمائی ہے، اور فرماتے ہیں لوگو فتنہ جڑے نا ضروری نہیں ہے کہ زنا شراب جوا تے گانا تے بے حیائی تے بدکاری تے فحاشی تے گانا بجانا تے مجرے تے سٹیج شو تے فلماں تے ڈرامے اے جناب کنجر خانہ ضروری نہیں ہے کہ فتنہ گناہ دے نال ہی آوے۔ امام ابن تیمیہ فرماتے ہیں زمین تے فتنے برپا ہون دا ایک اے بھی سبب ہے جدو بندے رب نال شرک شروع کر دین گے، حضور دی نافرمانی شروع کر دین گے۔ اور جدو فتنہ آندے نا ضروری نہیں ہے کہ گناہ دی صورت اندر آوے، بلکہ فتنہ اکثر و بیشتر نیکی دے روپ اندر آیا کردا ہے، اکثر و بیشتر فتنہ چنگے کام دی شکل اندر آیا کردا ہے۔ میں مثال دینا چاہنا پائیاں نو، حضرت نوح نبی دے دور دے اندر 5 بزرگ ہویا ہیں، ہے تو چو میں قرآن پاک دی دلیل دے رہا، بڑی بڑی گل کر رہا ہاں، اللہ دے قرآن دی ہر گل ہی بڑی وڈی ہے نا۔ اے 5 بزرگ ہوئے نے حضرت نوح نبی دے دور اندر علیہ الصلوۃ والسلام، ایک دا نام جناب واد ہے، ایک دا نام جناب یعوس ہے، ایک دا نام جناب یعوق ہے، ایک دا نام جناب نصر ہے، ایک دا نام جناب سوا ہے۔ اے واد یعوس یعوق تے نصر 5 اللہ دے نیک بزرگ تے ولی ہوئے نے۔ اللہ بڑی توحید سی حضرت آدم دے بعد، حضرت نوح نبی دے دور اندر بڑی توحید سی نا، حضرت آدم دے جان دے بعد حضرت نوح دے زمانے تک اس وقت دے اندر ہر پاسے توحید، کوئی شرک دنیا تے نہیں ہے۔ کنیاں صدیاں رب دی زمین تے رب دی توحید ہی جلدی رہی ہے، شرک دا نام ہی کوئی نہیں، شرک دا نشان بھی کوئی نہیں، شرک کسے کوئی ویکھیا تکیا سنے ہی کوئی نہیں۔ صدیاں گزر گئیاں، صدیاں بیت گئیاں، ہر پاسے رب دی توحید ہے، سبحان۔ تے صدیاں لنگ جان دے بعد شیطان نے کیا بھائی انہاں نوں شرک والے پاسے کیویں لایا جائے، اے فتنہ ہن شروع ہون لگا جے۔ او آ گیا، او کہندے اگر انہاں نوں میں ڈائریکٹ کیا کہ شرک کرو تے انہاں نے کرنا۔ اے ویکھو فتنہ ہن نیکی دے روپ اندر آ رہے، ٹھیک ہے نا، فتنہ ہن نیکی دے روپ اندر آ رہا ہے۔ جس وقت ابلیس اور شیطان آ گیا نا، انہوں نے کہن لگا اے جڑے ود سوا یعوس تے یعوق تواڈے نیک بزرگ گزرے نے نا، انہاں دے نال مل کے تسی عبادت کردے سو، کہندے آہو ایتھے اکٹھے، جویں آندے انہاں فلانا بزرگ فوت ہو گیا، ایتھے نماز پڑھدا سی، ایتھے بہندا سی، ایتھے سنتا پڑھدا سی، اس قطار اندر سی، پہلی صف اندر سی، او اوتھے بانگ پڑھدا سی، او پھٹی لے کے بہندا سی، او قرآن پاک پڑھدا سی نا۔ ایویں آ کے انہاں نوں شیطان کہن لگا تواڈے بزرگ چلے گئے نے دنیا تو، آ کے ہاں ایتھے باتاں کردے سن، سانو نیکی دی گل دسے سن، بڑے چنگے سن، بڑے نیک سن، دنیا تو چلے گئے ہیں۔ شیطان آندا ہے تسی انہاں نوں یاد کر دیو لیکن تانوں نظر تے نہیں آندے، تہاڈی عبادت دے ذائقے ہی ختم ہو گئے ہیں۔ انج کرو انہاں دے بت بنا لو، لکڑ دے پتھر دے انہاں دیاں مورتیاں بنا لو، سامنے لاگے فوٹو کو رکھیا جے، بت کو رکھیا جے، نالے عبادت کریا جے، نالے انہاں دی یاد تازہ کریا جے۔ بولو میرے بھائیو، شیطان نے قوم نوح نو آ کے رب دی عبادت تو روکیا، عبادت تو نہیں روکیا، فرمایا کریا جے۔ میں کیا نا کہ فتنہ نیکی دی روپ اندر بھی آ سکتا ہے، ٹھیک ہے، سمجھدار بندے میری گل نو فالو کر رہے ہیں، میں بڑا مطمئن ہاں ماشاءاللہ۔ بچے بھی توجہ کرو، اللہ پڑھے ان پڑھ سارے غور کرو، اللہ راضی ہوئے گا، ایمان تاز ہوئے گا انشاءاللہ۔ فتنہ نیکی دے روپ اندر بھی آ سکتا ہے۔ شیطان نے نہیں کیا کہ عبادت نہ کرو، شیطان نے نہیں کیا کہ رب دی بندگی چھاڑ دو، انہیں کہ کرو، بالکل کرو، لیکن انج کرو کہ نال بزرگاں دیاں مورتیاں بنا کے رکھ لو۔ اے فتنہ نیکی دے روپ اندر آندا ہے۔
انہوں نے کہ یار تے بڑا اچھا مشورہ دے رہا ہے، اچھا مشورہ دے رہا ہے نا۔ جدو او جناب فوت ہو گئے، بعد والیاں نسل آئیاں، انہوں نے انہوں تو چنگے بنا لے نے، نسل گزریاں گئیاں، زمانے بیتے گئے نا، فتنے ہون اگے تو بڑھتے جا رہے ہیں، نسل در نسل، رویتن بعد نسلن بعد نسلن۔ جڑے ویلے بعد والا زمانہ آ گیا تے شیطان نے بعد والیاں آن والیاں نو کہہ چھڑیا تواڈے جڑے وڈ وڈیرے سن او عبادت کردے ہی نہ دی سن۔ اللہ اکبر، تواڈے جڑے وڈ وڈیرے سن او عبادت کردے ہی نہ دی سن۔ شیطان نے کتھوں چال چلی، کداں فتنہ رونما ہویا، نیکی دی روح اندر آ کے شرک شروع کرا چھڑیا۔ اس واسطے اللہ قرآن پاک اندر بڑی پیاری گل بیان فرماتے ہیں۔ آ تینوں میں اللہ دا قرآن سنانا چاہواں، اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا کل نفس ذائقہ الموت۔ اگے کی فرمایا؟ فرمایا وَنَبْلُوَكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ۔ فرمایا کہ اللہ تعالیٰ آسمان نے خیر اور شر دے نال، یعنی نیکی بھی اور برائی دے اندر ازمائش ہے، فتنہ ہے، اللہ تھوڑی ازمائش کر دے ہیں نا۔ اللہ اکبر، انہاں نو ابلیس نے شرک دے اوتے لا چھڑیا، لیکن بولو شرک بہت بڑا فتنہ میں، بدعت فتنہ شرک میرے بھائیو فتنہ ہے، خدا دی قسم ہے، واللہ اللہ کی قسم اٹھا کر کہتا ہوں میرے بھائیو شرک فتنہ ہے، اس فتنے سے بچو۔ اس فتنے میں اگر ہم پڑ گئے اللہ کی رحمت برکت اٹھ جائے گی، ختم ہو جائے گی۔ یہ شرک فتنہ ہے، بدعت فتنہ ہے۔ اور میرے بھائیو اللہ تے وحدہ لا شریک میں سادہ گل تانوں سناواں، گل ایہو ویرے ٹھیک رب ہے او لا شریک من لے، سبحان اللہ، لا شریک من لے۔ زکریا تائیں بڈھے وارے کون اولاداں دیندا، پیاری بیوی بڈڑی ہو گئی کون رونقاں لاندا، ملیا بچہ سردار نالے نبی دی وقار، لا شریک من لے۔ شرک فتنہ ہے میرے بھائیو، دیکھو لو بچنا چاہیے نا۔ آؤ ذرا ہن گل سنو محبت نال، اللہ اکبر تے فتنہ کینوں کیا جاندا ہے؟ جڑی چیز تواڈے دین اندر اڑے ہا جاوے نا۔ مثال دے طور تے، فار ایگزامپل مثال دے طور تے میں عرض کرنا چاہتا ہاں، اللہ دکان تے بیٹھے ہوئے ہیں، اذان ہو گئی ہے، جمعے دا ٹائم ہو گیا، نماز دا وقت ہو گیا ہے، این نماز دے ٹائم تے دکان تے گاہک آ گیا وے، این جماعت دے ٹائم تے دکان تے گاہک آ گیا ہے، تیری نماز رہ گئی ہے، سمجھ لے او گاہک فتنہ بن گیا تیرے واسطے۔ اللہ اکبر، مہمان آ گئے ہیں، جمعہ چلیا گیا، اللہ نماز چلی گئی، مہمان فتنہ نے تیرے واسطے۔ بچے بیٹھے ہوئے نے گود اندر لے کے بچوں دے نال کھیلدا پیا ہے، دل بہلا رہا ہے، اذان ہو گئی ہے، جماعت نکل گئی ہے، نماز نکل گئی ہے نا، بیوی بچے نال مگن بیٹھے مستیاں دے اندر، پیاراں دے اندر، سمجھ لے بیوی بچے فتنہ کھین۔ اللہ کا آ رہے ہیں جس دے اندر، جنہ ریلیاں دے اندر، جنہ جلوساں دے اندر، جنہ افراتفریاں دے اندر اور جنہ ہڑتالاں دے اندر تیریاں نمازاں ضائع ہو جان، تیرا ایمان برباد ہو جائے، سمجھ لو اے سیاست فتنہ میں، او گاہک فتنہ ہے، او بیوی بچے فتنہ نے تیرے واسطے، او مال فتنے تیرے واسطے۔ کتنے لکھے؟ اے رب دا قرآن پہ پڑھدا تے حق دا اعلان پیا کردا، فرمایا انما اموالکم و اولادکم فتنہ، مال فتنہ ہے، اولاد فتنہ ہے تواڈے واسطے میرے بھائیو۔ جس سیاست دے اندر اتنے جناب مسجد آن واسطے تیار کوئی نہیں ہے، جمعے تے آن واسطے تیار کوئی نہیں ہے، نماز پڑھن واسطے تیار کوئی نہیں ہے، قرآن پڑھن واسطے تیار کوئی نہیں ہے، بچہ مدرسے پڑھان واسطے تیار کوئی نہیں ہے، اللہ روزہ رکھن واسطے تیار کوئی نہیں ہے، تے کسی سیاسی لیڈر دا حکم آ گیا، مرن واسطے بندے تل گئے نے، ماردے پھردے نے، مردے پھردے نے، نماز واسطے ٹائم کوئی نہیں ہے، جمعے واسطے اللہ
رسول واسطے مسجد مدرسے واسطے ٹائم ہی کوئی نہیں ہے. سمجھ لو یہ سیاست بربادی ہے. کیوں میرے بھائیو نہ فتنہ دے اندر پے رہے ہو؟ بچو اپنے آپ نو بچاؤ, اپنی نسلاں نو بچاؤ, اپنی اولاداں نو بچاؤ نا. اللہ رسول دے تابعدار بن جاؤ. تواڈے نال قبر اندر کسے نہیں جانا. اگر قبر اندر کم آئے گی نماز کم آئے گی, رب دا قرآن کم آئے گا. قبر دے اندر نماز کم آئے گی, رب دا قرآن کم آئے گا. میرے بھائیو سن لو محبت اور پیار دے نال. آؤ ذرا ہن میں دو تین حدیثاں تیار کرنا چاہنا. میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایسا بولنا بولو جس نال فتنہ پیدا ہو جاوے, فتنہ پیدا ہو جاوے. میرے بھائیو تے اج کل جناب سب تو بڑا جڑا فتنہ آ گئے نا, میں افسوس نال خدا دی قسم ہے, میری طرف دیکھو بھائی جان, بزرگوں تو جو میرے حال نوجوانہ میری طرف ویکھنا, بھائی جان تو جو میرے لے پاسے کرنا. میں مسجد اندر وضو نال کھڑا ہو کے کہہ رہا ہاں کی کریے. میرے نبی نے فرمایا ایسے فتنے آن گے جنہاں دے اندر ہر کوئی لپٹیا جائے گا. نیکی کرو گے تاوی فتنہ بن جاؤ گے, اللہ نیکی نہیں کرو گے پھر بھی فتنہ, مسجد آؤ گے پھر بھی فتنہ, مسجد نہیں آؤ گے پھر بھی فتنہ, دین دا کم کرو پھر بھی فتنہ, دین دا کم نہ کرو پھر بھی فتنہ. میرے نبی نے فرمایا ان فتنے آن گے کہ ہر چھوٹا بڑا انہاں دی لپیٹ اندر آ جائے گا. فتنوں کا دور تے سب تو بڑا فتنہ تے میرے بھائیو موبائل ہوں نہیں تسی بولنا. سب تو بڑا فتنہ تے موبائل لینا ہے. ساڈیاں جیباں دے اندر بھی کی کریے, کدھر جائیے, کہڑے پاسے جائیے. ایسے فتنے جنہاں دے اندر ہر بڑا چھوٹا عالم مقتدی ساری دی لپیٹ اندر آ گئے نے. موبائل کنا بڑا فتنہ ہے, اللہ کنا بڑا فتنہ ہے. نہ موبائل آیا یہ نال ایمان چلیا گیا, موبائل دے نال عزتاں برباد ہو گئیاں. اوے موبائل دی وجہ تو کئیاں باپاں دیاں پگڑیاں روندیاں گئیاں, موبائل دی وجہ تو کئیاں بھائیاں دیاں نکاں وڈیاں گئیاں, موبائل دی وجہ تو کئیاں ماواں دیاں دوپٹے تے چادراں تار تار ہو گئیاں. اوے موبائلاں دی وجہ تو کئیاں دیاں بہناں دیاں عزتاں بھیڑ چڑھ گئیاں. اوے موبائلاں دی وجہ تو کئیاں باپاں دیاں بیٹیاں دیاں عزتاں کوٹ میرج دی نظر ہو گئیاں. اوے موبائلاں دی وجہ تو کئیاں ماواں دیاں دھیاں گوت اندر کھیڈن والیاں تے ویلے دیاں پھول تے کلیاں او بیگانیاں دے ہاتھ چڑھ گئیاں. پیکشاں تے گلاں تے گپاں لگاندے لگاندے جھانسے دے کے بچیاں نوں لے کے عزتاں نوں برباد کر دیندے نے. میرے بھائیو موبائل بہت بڑا فتنہ ہے نا, موبائل بہت بڑا فتنہ ہے. ایک تے ساڈے ایمان دا بھی فتنہ ہے, مینوں کعبے دے رب دی قسم ہے ساڈی صحت اور جسم دا بھی فتنہ ہے. جڑا تو جناب سنتا رہنا کنا دے اندر ٹوٹیاں تے ہیڈ فریاں لگا لگا کے 3 گھنٹے دی فلم ہے. اللہ 3 گھنٹے دے ڈرامے ہیں, فلماں ہیں, گھنٹے دے حساب نال میچ ویندا رہندا ہے. اے ڈاؤن لوڈ کیتی پھردے فلماں تے ڈرامے تے میموری کارڈ بھرے ہوئے ہیں تے کنا دے اندر لپیاں تے ٹوٹیاں لگائیاں, گھنٹوں کنا دے اندر سنتا رہنا, تینوں پتہ ہی کوئی نہیں ہے دنیا جہان دا. اللہ اکبر, اکھ دا ضیاء, کان دا ضیاء. میرے بھائیو تے جڑی انگلیاں تے ہاتھ پھیر دے رہ جاؤ, کاش میرے بھائیو جڑیاں انگلیاں تواڈیاں انج کر کے ٹچ تے چلدیاں نے, اے انگلاں انج کر کے میرے بھائیو رب دے قرآن تے چلدیاں, اے انگلاں رب دے قرآن تے انج کر کے چلدیاں. تو رب دے قرآن نو پڑھدا, اللہ تیری قبر روشن کر دیندا, آخرت بہتر کر دیندا نا. موبائل بہت بڑا فتنہ ہے. اور پھر بھائی جان ایسے بھی میں نوجوان ویکھے نے نا جڑے جناب انہاں موبائلاں دے اوتے سٹیٹس لگاندے نے, انہاں موبائلاں دے اوتے آئیڈیاں تے شیئر کردے نے, گروپاں دے اندر سینڈ کردے نے, واٹس ایپ تے لگاندے ہیں, ٹک ٹاک بناندے ہیں. جناب اگے نوجوان چل رہا وے, اے جناب ٹہل رہا ہے, لٹک رہا ہے, بدماشاں وانگو چالاں نے, جگیاں وانگو چالاں نے, کنجراں وانگو چالاں نے, تے مگر گانے لگائے ہوئے نے, مگر فلماں دے گانے کنجراں دے لگائے ہوئے ہیں. پھر انہاں نوں نشر کر دے ٹک ٹاک دی ایڈیاں دے اوتے, پھر آندے انہاں بندیاں نے ویکھ لیا ہے اے عذاب جاری ہے. او ٹک ٹاک تے واٹس ایپ تے سٹیٹس تے تیرا گانا او تیری ٹک ٹاک او اگے پنی کتے تک نشر ہو جائے گا, تو مر جائے گا, او تیرا گناہ چلتا رہے گا, تو مر جائے گا. جننے ویکھن گے گانا سنن گے تیری قبر اندر اگ بلدی رہے گی, تو مر جائے گا. او تیرا سٹیٹس تے ٹک ٹاک جڑا تیرا عذاب جاری ہے مگر قبر اندر بھی پہنچدا رہے گا. اے موبائل فتنہ ہے میرے بھائیو. آؤ میں تھوڑے سامنے گل کردا, میرے نبی جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحیاء من الایمان، حیا ایمان دے وچوں ہے۔ تے موبائل نے تے بے حیائی بڑی عام کر چھڑی ہے۔ میں مسجد اندر کھڑا ہاں، میں تانوں ایسا واقعہ دسن لگا ہاں کہ جناب تسی کناں نوں ہاتھ لاؤ گے۔ میری جماعت دے معروف عالم دین نے مولانا سید صفدین شاہ صاحب، کون نہیں جاندا، اے جاؤ نہ جا کے پتہ کر لو انہاں دی مسجد دا، انہاں دا مینوں آپ دسیا واقعہ، جاؤ جا کے پتہ کر لو۔ کہن لگے کہ ساڈی مسجد دے اندر ایک ساڈے محلے دا بابا نمازی او جناب بیٹھ کے میرے کول رون لگ پیا۔ تے شاہ جی فرماتے نے میں کیا کیوں رو رہا؟ آندے شاہ جی میں لٹیا گیا ہاں۔ تے شیخ فرماتے نے بابا جی ہویا کی ہے؟ آکھے میں برباد ہو گیا ہاں۔ فرماتے نے کوئی گل تے دسو نا، کوئی رات واردات ہو گئی ہے، چوری ہو گئی ہے، ڈکیٹی ہو گئی ہے؟ آکھے گل دسن والی نہیں ہے، چیخاں نکل رہی نے مسجد اندر، بزرگ دیاں ڈھاواں بلند ہو رہی نے۔ جاندے شاہ جی میں برباد ہو گیا جے۔ تے بزرگ فرماتے نے ہویا کی ہے؟ کوئی گھر دا جی مر گیا ہے، کی مسئلہ کوئی گل تے دسو نا۔ آندے ادھر ہوو۔ شاہ جی آندے نے جی مینوں پرے لے کے گئے نا بابا، میری کنی لا کے کوکا مار کے روندے، آندے میری بچی نکل گئی ہے، میری بچی نکل گئی ہے، میری عزت برباد ہو گئی ہے۔ کوئی پتہ لگا جے؟ آکھیاں اطلاع آئی ہے، او اطلاع آئی ہے انہیں کہ میرے مگر آن دی کوشش نہیں کرنی، نہ کوئی مقدمہ، نہ پیروی، نہ درخواست، نہ پرچہ، کوئی کسی قسم دی مزاحمت، خبردار کو بندہ کرے۔ میں جناب اے توڑے شیخو پورے اندر میں پہنچ گئیاں۔ تے شاہ جی فرمان لگے بس سرگو دیو شیخو پورے، ادھر کوئی توڑی رشتہ داری آکھے کوئی رشتہ داری نہیں ہے، ادھر کوئی توڑا آن جان آکھے کوئی آن جان نہیں ہے، ادھر توڑا کوئی مرضی آکھے کوئی مرضی نہیں ہے، ادھر توڑی کوئی خوشی غمی آکھے کوئی کچھ بھی نہیں ہے۔ اوہ تسی سرگوتے دی اندر تے بچی توڑی سدھا شیخو پورے اندر ایک ہی معاملہ بنیا ہوئے۔ بابا جا ہاتھ سر تے رکھ کے باندھا باندھا مسجد دیاں صفاں تے بہ گئے تے لمحہ پہ کے حالو بے حال بے ہوش ہو گئے۔ تے آندے شاہ جی قسمت میری سو گئی، میں اپنی جوان بچی نو ٹچ موبائل لے کے دے بیٹھا، میں موبائل لے کے دے بیٹھا اپنی بچی نو۔ اللہ جانے کیویں رابطہ ہویا تے کس طرح رابطہ ہویا تے کون کنجر میری عزت برباد کر کے لے گیا۔ میرے بھائیو بہت بڑا فتنہ ہے موبائل اج دا، اس واسطے انہاں فتنے دے کولوں بچنا پئے گا میرے بھائیو، بے حیائی دے کولوں بچنا پئے گا۔ آخری گلاں محبت نال سن لو نا۔ میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آپ نے فرمایا لوگو والدین دی قدر نہیں کیتی جائے گی، بہت بڑا فتنہ ہے۔ ایک اور میرے نبی نے فرمایا ایک بڑا بڑا فتنہ ہے کہ دجال آ جائے گا، یاجوج مجوج بھی آئے گی تے دجال بھی آئے گا۔ بولو بولو، ساڈی سمجھ آوے تے بھویں نہ آوے، پر رب دا قرآن بھی سچا ہے، میرے نبی دا فرمان بھی سچا ہے۔ اللہ اللہ یاجوج ماجوج بھی آئے گی۔ او میں ایک جگہ تے فیصلہ باشنا او میاں صاحب میں تقریر کی تھی تو میں کہ یاجوج ماجوج آئے گی، حدیث فتنہ دے دور دے بارے پڑھو قرآن پاک حدیث پاک، یاجوج ماجوج آئے گی۔ ایک وچ نوجوان او مینوں ملا کہندا ہے حیدر صاحب، میں کہ انہیں کہ جی حدیث بالکل سچی ہے، اے مسئلہ تسی بالکل صحیح کیتے۔ میں کہ تینوں کیویں پتہ ہے، تو کو پڑھے؟ انہیں کہ پڑھیا نہیں، ویسے وہ یاجوج ماجوج میں ویکھ لئیے۔ میں کہ تو کتھے ویکھ کے وہ آ گئی ہے؟ میں کہ وہ کتھے آ گئی ہے؟ انہیں کہ جڑی موٹر وے بن رہی ہے نا تے اے دے تے جڑے چینی کام کر رہے نے ایہو یاجوج ماجوج۔ او میں کہ اللہ دے بندے اے یاجوج ماجوج نہیں ہے، اللہ اکبر، یاجوج ماجوج آئے گی، وہ ایسی مخلوق ہے وہ آئے گی، اور دجال بھی آئے گا تے بولو امام مہدی بھی ساڈا ایمان آئے گا۔ میرے نبی نے فجر دے بعد درس دیتا تے دجال دے بارے، دن چڑھ گیا، نفل نوافل پڑھے نے، اشراق پڑھے نے، چاش پڑھے نے، تے میرے نبی نے پھر بھی دجال دیاں گلاں، پیشی دی نماز ہو گئی ہے، صحابہ پھر مسیتے میرے نبی نے جماعت کرائیے، پھر دجال دیاں گلاں او تے ڈیگر ہو گئی ہے۔ فجر تو لے کے سارا دن اج میرے نبی نے دجال دے مسئلے بیان فرمائے نے، دجال دے فتنے دیاں میرے نبی نے گلاں کیتیاں نے۔ صحابہ ایڈے پریشان ہو گئے دجال دا فتنہ سن کے کہ سونیاں جڑا ایک ہاتھ تے جنت وکھائے گا
دوجے تے جہنم وکھائے گا، آسمان نو کہے گا برس پہ بارش برسن لگ جائے گی، زمین نو کہے گا فصلاں اگا دے زمین اگان لگ جائے گی، تے بندے تے پھر انہوں رب مان ہی لین گے، بڑا بڑا فتنہ ہوئے گا، کی بنے گا، کون بچے گا؟ فرمایا ایمان والا قسمت والا ہی بچے گا۔ دجال دیاں گلاں ہوندیاں رہیاں سارا دن میرے نبی دجال دے مسئلے بیان کردے رہے نے، تے صحابہ نے خوف زدہ ہو گئے کہ بڑا بڑا فتنہ دجال دا ہر پیغمبر دستا گئے تے میرے نبی بھی اج دس رہے نے، تے صحابہ نے سونیاں سانو تے ایویں لگدا ہے جویں دجال کتے آئی نہ جاوے۔ اج سارا دن تسی اس بڑے فتنے دیاں گلاں سانو سنائیاں نے کتے آقا آئی نہ جاوے۔ صحابہ پریشان ہو کے آندے نے سونیاں جے بالفرض آ گیا تے پھر کی بنے گا؟ انج جنت، انج جہنم، انج بارش، انج رک جا، انج اگا دے سبزہ، وہ کی بنے گا؟ بندے تے گمراہ ہو جان گے، بندے نو تھڑکا لے گا، ورخلا لے گا، سونے لگدا ہے آ جائے گا، جی آ جائے تے ساڈا کی بنے گا؟ جدوں صحابہ نے کیا میڈو دیکھی، جدوں صحابہ نے کیا آ جائے تے ساڈا کی بنے گا، آ جائے تے ساڈا کی بنے گا؟ کتے آ نہ جاوے، کتے آ نہ جاوے، کتے آ نہ جاوے، آ جائے تے ساڈا کی بنے گا، آ جائے تے ساڈا کی بنے گا؟ جدوں صحابہ نے کیا کتے آ نہ جاوے، آ جائے تے ساڈا کی بنے گا؟ میرے نبی نے فرمایا فکر نہ کرو، جے آ گیا تے میں موجود ہاں، میں او دے نال کلے ہی نبڑ لواں گا۔ اللہ اللہ میرے آقا دیاں صفاتاں پیا کردا زمانہ سب سونے تو سونا حسنین دا نانا رب قسم اٹھائیاں نے اتے وچ قرآن دے آیاں نے چہرہ میرے آقا دا جداں حسن خزانہ سب سونے تو سونا حسنین دنانا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دجال آ جائے گا، دجال آئے گا، او دے متھے دے اوتے ایتھے کر کے کاف الف فا رے کاف الف فے رے یعنی کافر، او دے متھے تے کافر لکھیا ہوئے گا، اور ایک اکھ دے وچوں کانا ہوئے گا، پینگا ہوئے گا۔ ایک دن نا ایک مرزائی، میں یہ ہوئی حدیث پاک سنا رہا، تے ایک مرزائی بیٹھ ہوئے سی ایک مجلس دی اندر، اسی بیٹھے ساں کسی جگہ تے او مرزائی سی کاٹن پائی لنگ تے لنگ چاڑ کے انج کر کے بیٹھا جناب صوفے تے سگرٹاں پھوکی جاوے، تے او حدیث دا منکر سی، کوئی احمدی نسل دا، کوئی مرزائی نسل دا۔ مینوں کہندے مولوی مسئلے پہ کردا ویں، ساری محفل دا ستیہ ناس کر دیتے، آ کے مسئلے شروع ہو گیا ویں، نہ آؤ ویکھے نہ تاؤ ویکھے نہ محفل ویکھی رنگ وے، کی تسی لگے رہے جے مولوی کوئی جگہ ہی نہیں ویندے۔ میں کیا ہویا کی ہے؟ آندے اے گل کوئی منن والی ہے جڑی حدیث تو بیان کر رہا میں ہے کیڑی؟ آکھے جدوں دے متھے تے کافر بھی لکھیا ہوئے گا، جدوں ایک اکھ دے وچوں کانا بھی ہوئے گا، تے مینوں گل سمجھاؤ نو کون پاگل منے گا؟ کون پاگل منے گا؟ تے گل میں اپنے شیخاں دے کولوں سنی ہوئی سی، بزرگاں دے کولوں، او گل مینوں فائدہ دے گئی۔ بولو گل کم دے جاندی ہے، بولو سنی گل کم دے جاندی ہے، یاد کر لیا کرو گلاں نا۔ جدوں مینوں آندے نوں کون منے گا، میں کہ سگرٹاں پھوکی جا رہے ہیں، ہنج کر کے دھواں چھڈی جا رہے ہیں، ساری محفل تے تو خراب کیتی ہے، ایتھے دھواں ہی دھواں کر چھڈیا ہے، جڑے نہیں پیندے انہاں آوازاری بنائی ہوئی ہے، تو اٹھ کے باہر چلا جاندا، سانو تو پریشان کر رہے میں تے حدیث پاک سنا رہے ہیں۔ انہیں کیا کون مننے گا جدوں متھے تے کافر لکھیا ہوئے گا؟ میں کہ جڑی سگریٹ تو پی رہے ہیں تیری جیب دے اندر ڈبی موجود ہے۔ انہیں سمجھا کہ شاید مولوی بھی پیندے ہیں، انہیں کہ کڈی، انہیں کہہ لو جی، لیکن انہوں نے سی پتا مولوی وہابیاں دے۔ بولو بولو اسی سگریٹ ہو کے پان نسواراں والا کم کر دے،
نہیں کردے او اور مولوی نے جڑے سگرٹاں پی لیندے نے، او اور مولوی نے جڑے پان کھا لیندے نے، او اور مولوی نے جڑے نسواراں رکھ لیندے نے، کشاں لگا اسی ہو جے کم کردے، اسی اللہ دے فضل نال ہو جے کم نہیں کردے۔ جدوں سگریٹ دی ڈبی کڈی ہے نا، میں کہ میں تے نہیں پیندا، میں تانوں مسئلہ سمجھانا ہے۔ آکھے اے دے تے، میں کہ ویکھ تے کی لکھے ہوئے، آکھے کتے، میں کہ اے پڑھ کی لکھے ہوئے، آکھے کی لکھے، مگر پڑھو، آنکھیں لکھے ہوئے کہ خبردار تمباکو نوشی صحت کے لیے مضر ہے اور کینسر کا باعث ہے۔ وزارت صحت آکھے آؤے تے ہر ڈبی تے لکھے ہوندا ہے، میں کہ ہر ڈبی تے لکھے نا کہ تمباکو نوشی مضر صحت واسطے اور کینسر دا سبب ہے، آکھے بالکل لکھے ہوندا ہے، تے میں کہ پھر کیوں پیندا میں، پھر کیوں پینے، آکھے لکھے تو اے پر کی کریے پینی پیندی ہے۔ میں کہا جے ہن دجال آ جاوے تے سب تو پہلے تو ہی منے گا۔ آخی او کیویں؟ او میں کہا ڈبی تے لکھیے کہ تمباکو نوشی کینسر ہے، تو پی جاندا ویں تے تیرے رنگے انج دے کئی جاہل بد نصیب ہون گے جڑا متھے تے لکھیا کافر بھی ہوئے گا پھر بھی رب من لین گے، پھر بھی رب من لین گے۔ تے میرے نبی نے فرمایا 40 دنوں دے اندر پوری دنیا تے پھر جائے گا، پوری دنیا تے پھر جائے گا، مکے نہیں جا سکے گا، مدینے نہیں جا سکے گا۔ ہن میں دعا کر رہا آخر تے، یا اللہ مرکز بھریا ہے، مسجد بھری، رونقاں لگیاں نے، اے جننے آئے بیٹھے نے میری ماواں بہناں وی پردے اندر جڑیاں سن رہیاں نے، یا اللہ انہاں ساریاں نوں مکہ مدینہ وکھا دے۔ اچھی آمین کہہ دو، یا اللہ انہوں مکہ وکھا دے، یا اللہ انہوں مدینہ وکھا دے۔ دجال مکے نہیں جا سکے گا، مدینے نہیں جا سکے گا۔ جدو مدینے آئے گا نا، اگے اللہ دے فرشتے کھڑے ہون گے، دجال آ گیا ہے، کہے گا او ایتھے کیڑا بندہ جڑا مینوں نہیں مندا، کون ہے جڑا میرے انکاری ہے؟ کہن گے امام مہدی نے مدینے دے اندر او تانوں نہیں مندے، رب آکھے اونوں بلاؤ، کڈو باہر لے آؤ، او تے اندر جا نہیں سکدا۔ امام مہدی مسجد نبی چوں مدینے چوں نکلن گے، چلدے چلدے مدینے دی حدود چوں باہر آ جان گے، سامنے آن گے تے کہن گے تو مینوں رب نہیں مندا۔ امام مہدی کہن گے میں تینوں کیویں منگا، تیرے متھے تے کافر لکھیا ہویا ہے، تو کانا میں تینوں ویکھ کے میرا ایمان ہور مضبوط ہو گیا وے۔ رب دا قرآن وی سچا ہے، کملی والے دا فرمان وی سچا وے۔ میرے مدنی دے میٹھے میٹھے بول، اے میرے مدنی دے میٹھے میٹھے بول، دن دے کنا وچ رس نو اے گھول، اے میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ سونا جدو بولے قرآن بن جاندا اے، جگ لئی دلیل برہان بن جاندا اے، جگ لئی دلیل برہان بن جاندا اے۔ سانو امتی دے در تے نہ رولو، اے میرے مدنی دے میٹھے میٹھے بول۔ امام مہدی فرمان گے میرے نبی دی حدیث سچی ہے، تو پکا کافر ہے۔ اللہ اکبر، بہت بڑا فتنہ ہوئے گا۔ امام مہدی بچن گے نبی دی حدیث دے علم دی روشنی اندر بچن گے۔ میں شروع دے اندر گل کیتی سی، میں ایتھے ہی اینڈ کرن لگا وا کہ فتنے دے کولو جیڑا وی بچے گا میرے نبی دی حدیث دے علم دی وجہ تو بچے گا۔ لہذا اج فتنے دے کولو بچنا چاہندے ہو، علم والیاں دا دامن پکڑنا پئے گا، علماء دے نال وابستہ ہونا پائے گا، مدارس نال اٹیچ ہونا پائے گا۔ آخری حدیث پاک سن لو، میرے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ قیامت دیاں فتنے دے وچ کہ اے وی فتنہ وے کہ والدین دی قدر ہی نہیں کیتی جائے گی، ماواں نو غلام سمجھیا جائے گا، باپا نو نوکر سمجھیا جائے گا۔ ہن جڑی تینوں میں گل دسن لگا وا، نومی بھائی بیٹھے ہوئے نے نا، اے قاری صاحب نے ماشاءاللہ رونقاں لائیاں نے، بچیاں نو اللہ دا قرآن پڑھا رہے ہیں۔ او کاڑے دا سچا واقعہ کئی سال پہلے دا اخباراں دے اندر بھی آیا، ٹی وی تے نشر ہویا۔ قاری بنیامین عابد صاحب انہاں دے بنگلے گوگیرے دا سچا واقعہ ہے نا۔ اللہ پر ایک بندہ گھر آیا، انہیں ویکھیا
کہ ماں اودی بیوی نال لڑ رہی ہے تے بیوی نے کیا تیری ماں مینوں تو چلا جاندے مگروں لڑدی رہندی ہے بیزتی کردی ہے نا یا مینوں رکھ تے یا ماں نو گھروں کڈ دے انہیں کیا اماں تو کیوں میری بیوی تے پریشر پاندیاں کیوں تو لڑدی رہندی ہے او کہندی ہے بچہ میں کی لڑنا میں اینوں سمجھا ایویں تندوری دے کول کھڑی ہویاں سن تے روٹیاں لان واسطے تندوری گرم کیتی ہوئی سی نا انہیں کیا اماں نہ میری بیوی نو کچھ آکھیا کر انہیں کیا بچہ میں اینوں کی آکھنے میری تے دھی ہے او بولیاں دی نہیں تو ٹر چانے تو کوئی گھر ہونے تینوں کی پتہ میرے کولو پوچھ مینوں پتہ ہے جویں میرے گزارا کر رہی ہاں اے کی کار میرے نال کر دیے اے کی حال میرے نال کے کر دیے اے کی حشر تیرا ماں میرے نال کر دیے نا اینوں غصہ چڑھیا اس ظالم بد نصیب بیٹے نے اپنی ماں نو چک کے دھکا ماریا بلدی تندور اندر سٹ دیتا بلدے تپدے تندور اندر سڑ چھڈیا نا ماں جھلس گئی ہے سڑ گئی ہے نا ہسپتال اندر جدوں پہنچی ہے نا رشتہ دار آ گئے علاقے دے بندے آ گئے اخباری رپورٹر آ گئے SHO آ گیا اماں تیری موت زندگی رل گئی ہے تیرے بیان قلم بند کرنے نے دس تینوں تندور بلدے دے اندر کنے دھکا دتیا منہوں نہیں بولی نوجوانو اکھاں دے وچوں نیر ڈل پئے نے اکھاں برس پئیاں نے منہوں نہیں بول رہی SHO دوبارہ بولے آندے اماں تو بول دی نے دس دی نے پئی سانو پتہ لگ گیا وے اسی سنے تیرے منڈے نے تینوں چک کے سٹیا وے او دے خلاف اسی کاروائی کری اگر تو مر جاویں نا جڑے ویلے منڈے دا نام آیا خدا دی قسم ماں دی اکھاں وی ڈل پئیاں تے ماں رون لگ پئی آندی نہیں وے تھانے دارا میرے منڈے دا قصور ہی کوئی نہیں ہے میں تے آپ ڈگ پئیاں میرے تے منڈے دا قصور ہی کوئی نہیں ہے میں تے آپ ٹک پئیاں میرے منڈے نو سزا دیا جے میرے منڈے نو کچھ نہ آکھیا جے میں مر بھی جاواں تے پتر نو تے پھائے نہ لوا سکدی ہے ماواں ہویا کردیاں نے ایڈیاں گوڑیاں جگ تے چھاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں پتر پاویں لکھ جہان تو گندے نے پر ماواں آکھن سارے جگ نالو چنگے نے ایڈیاں مفت چ نیک وفاواں لبدیاں نہیں ٹر جاون ایک وار تے ماواں لبدیاں نہیں 2 منٹ دی آخری گل جناب عوام بن خویس ایک راوی نے بڑے مشہور راوی نا اے فرماتے نے میں ایک بستی دے اندر گیا وانا تے جدوں بستی دے وچ اساں عصر دی نماز پڑھی ہے نا تے عصر دی نماز پڑھ کے میں بستی چوں باہر نکلیاں ایویں واک کرن واسطے شام تو پہلے عصر دے ٹائم تے نکلدے بستی دے وچوں اسی تھوڑا جنہ اگے گیا تے قبرستان آ گیا وے میرے نال 2 ساتھی اور بھی نہیں نا اسی قبرستان دے اندر کی عجیب منظر ویکھیا وے ایک قبر پھٹ گئی ہے او دے وچوں ایک سر نکلیا وے پر کسے انسان بندے دا نہیں ہے گدے دا سر اللہ میری توبہ گدے دا سر قبر چوں باہر نکلیا وے او ہینگے 2-3 وار انہیں ہنگاڑ چاڑے ہینگے تے ساڈے جاندے پھر قبر دے اندر وڑ گیا وے سر اسی ویندے رہے اکھاں دے نال اسی کیا معاملہ کیے اے ماجرا کیے ساڈیاں اکھاں دھوکھا بھی نہیں کھا سکدیاں میں ایک نہیں سارے ساتھی ویکھ رہے ہیں اے سارا نکلدا وے گدے دا سر ہوندا وے تے ہینگ کے پھر قبر دے اندر سر نیچے چلا جاندا ہے نا اس انساناں دے قبرستان دے اندر کتے کوئی گدا تے نہیں دفن کر دیتا کہ انہاں کیا انج تے نہیں ہو سکدا انہاں کہ پھر پتہ کریے یار چلدے اگے گئیاں ایک کچا جا کوٹھے ایک پرانا جا بوسیدہ مکان غریب جا گھر ایک بڑھی جئی مائیے باہر وڈیری اماں بہ کے چرخا پئی کت دیے چرخا پئی کت دیے نا گئے نے اماں دے کول آندری اماں تو قبرستان دے سامنے تیرا گھر ایتھے دن رات رہندی ہے اے قبر دے وچوں گدے دا سر نکلدا ہے تے ہینگ دے تے پھر سر قبر دے اندر وڑ جاندا ہے اے کی معاملہ ہے سلواں جڑا دھاڑے او انساناں والے
پھر او دا گدھے وانگو ہے، او تو گدھے تے تلو انسان ایک ہی معاملہ وے۔ جدوں انہاں نے کیا نا کہ او تو گدھے دا سارے تے تلو انسان تے ایک ہی معاملہ وے، ماں دیے بیٹھو بچیو میرے پتر ہو، میں دسیاں تسی بھلے نہیں، تسی دھوکھا نہیں کھادا، بالکل ایویں معاملہ وے۔ اے اج دی گل نہیں ہے، اے تے جدوں دا دفن ہوئے اودوں دیاں گلاں نے، تے ایویں عذاب جاری ہو رہے، اللہ دنیا نو اے فتنہ وکھا رہے کھین دا۔ اے آندنے ماں گل کی ہے، کون ہے تے کدی خبر ہے تے کیڑا بد نصیب ہے نا۔ ماں رو پئیے نوجوانو، رو پئیے ماں، رو کے آندی ہے بچیو اے میرے پتر دی قبر ہے، اے میرا پتر ہے، اے شرابی سی، اے زانی سی، ظالم، اے دا باپ مر گیا سی، یتیم میں نکا جا بڑا اوکھا پالیا سی، تے جڑے ویلے جوان ہویا نا تے ایسا رن مرید ہویا، ایسا میرا بے فرمان ہویا، ایسا لانتی میرا باقی بنیا۔ میں آندی سا شراباں نہ پیتیاں کر، میں آندی سا اوے زنا نہ کرے کر، ظالما تیرا پیو تے بڑا چنگا سی، اوے ظالما تیرے پیو دی دنیا بڑی عزت کردی سی، کیڑے پیو دا پوت تے کڑے کم کرنے پیا۔ جدوں میں سمجھانا نا انہیں شراب دے نشے دے اندر مینوں کہنا چپ ہو جا کھوتے وانگوں ہینگدی پئی ہے، چپ ہو جا کھوتے وانگوں ہینگدی پئی ہے، کھوتے وانگوں چگدی پئی ہے، ہنگاڑ چاڑے تو گدیاں وانگوں چپ کر جا، میری بےزتی کردا سی، مینوں کتی آندا سی، مینوں گدی آندا سی، مینوں گالاں کردی سی۔ اے جدوں دا مرے نا ایک تسی نہیں، روز مینوں کوئی نہ کوئی بندہ آ کے دسدا ہے کہ سارا نکلدا وے تلواں دھڑ تیرے پتر دا وے، اوتے سارا گدے دا لگا ہوندا وے، ہینگ کے دوبارہ قبر اندر چلا جاندا ہے۔ میرے بھائیو اے قیامت دی نشانی ہے کہ اولاداں ماں پیاں دیا نافرمان بن جان گیاں۔ جے ٹر گئی اے قبر اندر او چھلیاں ماں نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی، ایڈی ٹھنڈی تے سگھنی کتے وی چھان نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی۔ رواویں گا ستاویں گا جے دل ماں دا دکھاویں گا، غما تو سر چھپاون لئی کتے وی چھان نہیں لبنی، او ویرا ماں نہیں لبنی۔ جدو دنیا ٹھکرائے گی پھر تینوں یاد ماں دی آئے گی، جا قبر تے بے کے روویں گا، قبر تے جا کے روویں گا، اگو پھر ہاں نہیں لبھنی، او ویرا ماں نہیں لبھنی۔ رب دا قرآن پہ پڑھدا، حق دا اعلان پہ کردا، تے بیان ختم پہ کردا۔ فرمایا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ۔ اللہ فرماتے نے جڑے میرے نبی دے حکم دی نافرمانی کرن گے او فتنے دے اندر پہ جان گے۔ ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔